داتا صاحب دے بڑے لڑلے سن. میں رستے چاہتے بچہ کہہ رہے سی داتا صاحب جی کو گل سنایا جو عرس مبارک آ گیا داتا صاحب میں ضمن نرز کر رہا ہوں. حضرت خواجہ گور الدین رحمت اللہ علیہ جدو داتا صاحب حاضری دینی نا تے آپ نے مراقبہ کرنا تے کئی کے گھنٹے مراقبے چ گزر جانے پھر کئی کے دن گزر جانے. نماز پڑھنی تے مراقبہ, نماز پڑھنی تے مراقبہ, نماز پڑھنی تے مراقبہ. مریدہ نے آپ دے پیچھے کھڑے رہنا جب تک داتا صاحب خود نہیں سن فرما دے روحانی طور تے کہ جاؤ اجازت ہل دے نہیں سن. ایک دن کئی گھنٹے مراقبہ کیتا, اجازت نہیں ملی. کئی گھنٹے دے بعد داتا پیا نے روحانی طور تے فرما چلو جاؤ واپس اجازت ہے ٹور پہ. ایک مرید نے عرض کی تھی حضور ایک منٹ ٹھہرے جب میں ذرا داتا صاحب نو سلام کر کے آیا. حضور ٹھہرے ہو پر نہیں رکے, ٹوری جا رہے. مرید نے دوبارہ عرض کی تھی حضور ایک منٹ ٹھہرے جب میں ذرا داتا صاحب سلام کر کے آیا. پھر نہیں رکے. انہیں تیسری مرتبہ عرض کی تھی حضور ایک منٹ رک جو میں ذرا سلام کر کے آیا, کٹھے چلنے آ. تے ٹوری جا رہے تے نالے فرما دے نے کماریاں نو کی پتا ہوئے ویائیاں دیاں کی مجبوریاں ہو دیا نے. ان پڑھئے قرآن بھائی جو سبحان اللہ فرماؤ سارے. ایک کوشش اور کرو. یوسفی صاحب نے بھی پانو آکھا گوڑے چھوڑ دیو کدھرے نہیں دوڑ کے جان دے. بالکل نہیں جاون گے انشاءاللہ. تے منو کدے مایوسی نہیں ہوئی میں جدو بھی تواڈے کول آیا سبحان اللہ والو بالکل مایوس نہیں کر دے تسی. تے اج بھی جنی سبحان اللہ جوڑ کے رکھی نو ساری منو دے دے من نال لے جاواں. زور کوئی نہیں تسی لگا رہے, زور لگا کے بولو سبحان اللہ. اسٹیج والیو محبوب سارے دا سانجا ہی ہے, تسی بھی بولو سبحان اللہ. یہ جڑا اتنا اچھا سٹیج بنائی دے اس واسطے بنائی دے کہ جڑی سٹیج تے بیٹھا نو اچھے بیٹھا تو اچھی سبحان اللہ فرمان. جڑا جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی پھاڑ کے چوک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. اجے تے 10:30 ہوئے نے, اجے تے انجل محفل دا آغاز ہویا نا بالکل. میرے بعد اجے تو ماشاءاللہ اتنے ثنا خان رسول نو سننا ہے. یوسفی صاحب اپنی حاضریاں پیش کرنی ہے انشاءاللہ. میرا بصیر پور تک گزارا کراؤ تو اچھا بولو سبحان اللہ. میں دعا کرنا سادات علماء سارے آمین فرمان, میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرما اس سال اپنی امین الحاج کر کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف اچھا اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے آج رات سویں خواب اچھا کملی والا ہی آ جاوے. تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل اچھا سونے دا دیدار کرا دے. ماشاءاللہ ہون کامے تھے رکھا جو بھائی. پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ. گلا خراب ہو جائے صبح لوگ پوچھاں تیرے گلے نو کی ہویا, آخی راتی نبی پاک دیاں شانہ بیان ہو دیا میں سبحان اللہ کہتا رہا. دولت والی نے فرما اللہ فرما دا یا ایوہ الذین آمنوا استجیبوا للہ استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم فاعلموا ان اللہ يحول بين المرء وقلبه وأنه إليه تحشرون. پروردگار نے فرمایا ایمان والیو جدو اللہ دے دا رسول بلاوے آ جاؤ. فرمایا نماز پڑھ دیو پھر بھی آ جاؤ. فرمایا میرا ماہی بلائے کھڑے ہو آ جاؤ, بیٹھے ہو آ جاؤ, کعبے دا طواف بھی کر دیو میرا یار بلاوے آ جاؤ. نوجوانوں علماء تشریف فرمانے اللہ نے رجا فرمایا استجیبوا للہ وَلِلرَّسُولِ اِذَا دَعَاكُمْ. بلایا تے نبی نے میں پر اللہ نے فرمایا جدو اللہ تے رسول بلاوے آ جاؤ. پتہ چلے رسول دا بلانا ہے اللہ دا بلانا ہے. علماء فرما دینے کوئی نماز پڑھتا ہو بے کملی والے بلانا او دا کم نماز چھڑ کے آ جائے. کتھے سرکار بے جنو کم تے چلا جائے واپس آ کے نماز دوبارہ شروع نہ کرے. جتو چھوڑ کے گیا او تو شروع کرے گا. حالانکہ کعبے والوں سینہ پھر جائے نماز ٹوٹ جاندی ہے. اللہ نے فرمایا استجیبوا للہ وَلِلرَّسُولِ اِذَا دَعَاكُمْ. فرمایا جے نماز پڑھ دیا بھی میرا یار بلاوے آ جاؤ. عرض کی دیا اللہ کعبے والوں سینہ پھر جائے گا. عرض کی دیا اللہ نماز ٹوٹ جائے گی.
فرمایا جی یار بلاوے آ جاؤ کی ہویا جے تیرا سینہ کعبے والا پھر گیا ہے کعبے دے کعبے والا ہو گیا ہے عرض کی دی یا اللہ نماز ٹوٹ جاوے گی آواز آوے گی دنیا والے ہو جے نماز پڑھ دیا میرا یار بلاوے آ جاؤ فرمایا کی ہویا جے نماز میری ہے یار بھی میرا اللہ فرماتا جے نماز چ نبی دا خیال آوے تو نماز نہیں ہوندی اللہ دے قرآن نے دسیا او ہوندی نہیں جدے چ یار دا خیال ہی نہ آوے او نہیں ہوندی جدے چ ماہی دا خیال نہ آوے لوگاں نو نمازاں دی پئی تے اللہ فرماتا نماز پڑھ دیا میرا یار بلاوے تو میری نماز چھڑ تے میرے یار دے بوئے تے آ جا میرے یار دے بوئے تے اجازت ہوئے تے دا ترجمہ حضرت پیر باہو گلو کروا کے دیواں امدت الکاملین قطب المکملین قدوۃ السالکین برہان الواصلین حضرت سخی فنا فی اللہ بقافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ جدو ایس رنگ بل گئے نا کہ آپ ارشاد فرماتے ہیں مرشد مکہ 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 مرشد مکہ تے طالب حاجی پھر کعبہ عشق بنایا ہوں سواری میں طواف بھی کیتا اجے دل ملنے تے آیا ہوں بچ حضور صدا ہر ویلے اسی کریے حج سوایا ہوں جم جم جیوے میرا مرشد باہو جیڑا لولو وچ سمایا مرشد مکہ طالب حاجی کعبہ عشق بنایا آج میں عرض کرنے لگا کعبے دا کعبہ لوگ کہندے نماز چا نبی دا خیال آوے نماز نہیں ہوندی جو سوکے دومن والے ہوتے قرب و جوابر تو آن والے ہو جو تو نماز شروع کر دے ہو تو کی کہندے ہو منہ طرف آقا دے پڑھی ہوئے تو پتا ہوئے نا آقا نا نماز پڑھے کرتے کہندے نے ابا جی پڑھ دینے ماشاءاللہ ابا جی پڑھ دینے تینوں ناز آؤں دے تیری بھی اولاد ہونی تو بھی ابا جی بننا ہے کل نو تیریاں نسلہ بھی تیرے تے ناز کرن ساڑھے ابا جی بھی نماز پڑھ دے تو بھی نماز بننا اسی نماز پڑھئے تھے نیت کرنے منہ طرف کعبہ شریف تے جدو نماز شروع ہو جائے تو دے جو کہنے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم میں نے سچی دس جے کعبے دا خیال آیا نماز نہیں ٹوٹ دی ابراہیم دا خیال آیا نماز نہیں ٹوٹ دی محمد دا خیال آیا کیویں ٹوٹ جائے نہیں تے ساڑیاں نمازاں دا تے اے حال ہے سانو جیڑی چیز کدھرے یاد نہیں نہ ہوندی اور نماز یاد آ جاندی ہے نا امام ابو حنیفہ دی بارگاہ چکو بندہ آیا تے کہنے لگا حضور میں کوئی قیمتی چیز کی دے رکھ کے بھول گیا تے میں نے کوئی وظیفہ دسو یاد آ جائے آپ نے فرمایا جا 1000 رکعت نماز نفل پڑھ کے آ وہ بندہ گیا تھوڑی دیر دے بعد مٹھائی لے کے آیا کہنے لگا یاد آ گئی ہے آپ نے فرمایا نفل کنے پڑھے کہنے لگا جی دوسرے پہ پڑھ دا سا یعنی سانو جیڑی چیز کدھرے یاد نہ ہوئے نماز چی یاد آ جاندی ہے تو لوگ کہندے نے نبی دا خیال آوے نماز نہیں ہوندی تینوں سارے جگ دے خیال آوے تو تیری نماز ہو جاندی ہے کہ محمد دے خیال تے تینوں تکلیف ہوندی ہے میں تینوں دسا صحابہ دی نماز کیسی نماز سی
نبی کریم علیہ السلام ایک دن ایک قبیلے دی صلح کران واسطے گئے تے ادھر مسجد نبی چ ظہر دی نماز دا ویلا صحابہ مڑ مڑ دروازے ول ویکھ رہے کدوں نبی پاک آمن تو نماز پڑھاون تس اپنی مسجد وچ بھی دیکھیا ہوے گا کدے امام صاحب لیٹ ہو جاون نا تے نمازی بار بار دروازے ول ویکھدے نے اس واسطے کہ مولوی صاحب آؤں تے اسی مولوی صاحب دی ذرا کلاس لئیے کہ مولوی جی کتھے گئے سو ہے نا پر صحابہ مڑ کے اس واسطے ویکھدے سن کدوں ماہی آوے کدوں یار دی دید کریے تے عید کریے نبی کریم علیہ السلام لیٹ ہو گئے تے نماز دا وقت جا رہا سورج اثر دے وقت چ داخل ہون دے قریب آیا تے صحابہ نے مشورہ کیتا تے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی بارگاہ چ عرض کیتی حضور نماز پڑھاؤ اچھا تو آڑے علامہ صاحب قبلہ کدھر جامعہ ہوئے تے وہ نماز نہ پڑھا سکن تے یقیناً وہ کسی نہ ایک بندے دے ڈیوٹی لگا کے جامعہ گئے کہ میں چلیاں تے میرے بعد تو نماز پڑھانی ہے تے پنڈ والے نو پتا ہوندہ کہ امام صاحب نہ ہوئے تے انہاں نے نماز پڑھانی ہے جڑا صدیق اکبر مسلح تے صحابہ نے کھڑا کیتا یہ مطلب یہ ہے کہ نبی پاک نے صحابہ نو دسیا سی کہ جدو میں نہ ہوا میرا صدیق میرے مسلح دا وارث ہو گئے گا شب معراج 1,24,000 نبی آئے جبریل نے کملی والے دا دامن پکڑ کے مسلح تے کھڑا کیتا کسی نبی نے اعتراض نہیں کیتا کہ یا اللہ میں بھی نبی ہاں تے ای بھی نبی ہے تے مسلح تے محمد نو کھڑا کیوں کیتا منوں کیوں نہیں کیتا کیونکہ نفس نبوت سارے نبی برابر نے لا نفرق بین احد من رسولی پر نبیاں نے اعتراض نہیں کیتا کہ کملی والے نو مسلح تے کیوں کھڑا کیتا جو سوکے والے سچی دسے آجے وہ یار جنوں نبیاں دے مسلح تے جبریل کھڑا کرے او دی امامت کو نبی اعتراض نہیں کر سکدا تے جنوں کملی والا مسلح تے کھڑا کر دے بھی اس صدیق دی امامت تے کوئی انکار کر سکتا جنہوں کملی والا امامت دے مسلح تے کھڑا کر دے صحابہ نے عرض کی تھی حضور نماز پڑھو حضرت صدیق اکبر ہنو مسلح تے کھلو کے نماز پڑھا رہے ایک رکعت پڑھی دوسری پڑھی تیسری واسطے کھڑے ہوئے تے نبی پاک آگے تسی تھوڑا جا سبحان اللہ حوالہ جا بولو باہر آواز بالکل نہیں جانے چاہیے ہاتھ نہیں چکنا مت کے درے کوئی شہید نہ ہو جائے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جوگا ہو جاتا ہے جدی امی نے 10 کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ کون ہے والی صلی اللہ علیہ وسلم آگے تیسری رکعت واسطے صحابہ کھڑے ہوئے تھے میرے نبی پہلی قطار وچ آخری قطار جا کے کھڑے ہوئے نا اچھا یار جیڑی رستے چو کملی والا گزرے 8 دن خوشبوواں محمدیاں آون تے جدے نال کملی والا آ کے کھلو جائے جدو کملی والے آقا علیہ السلام کھلوئے تے صحابی نے نماز پڑھ دیا سانس تے سانس تے ہوا تے ہوا چے نبوت دی خوشبو گئی نا کہ انہیں نماز پڑھ دیا انج کر کے نبی پاک والے ویکھیا نماز بھی جاری ہے تے دیدار بھی آ جاری ایسرا کر کے نا نبی پاک والے ویکھیا نال دے نو کونی مار کے دسیا در حضور آگے نے انہیں نال دے نو دسیا حضور آگے انہیں نال دے نو دسیا حضور آگے نماز چکھل بلی مچ گئی پیچھے سرکار آگے صحابہ نے اس طرح کر کے کتار وچوں ہٹ کے رستہ بنایا نبی پاک ٹوڑے ٹوڑے پہلی کتار وچ جا کے کھڑے ہو گئے ان صحابہ دا خیال ہے کسی طریقے مسلح تے کھلوتے صدیق نو دسیے پیچھے حضور آگے نے نوجوانوں حضرت صدیق اکبر بڑے خشوع تے خضوع نماز پڑھی جا رہے صحابہ دا خیال ہے کہ جے طریقے دسیے کملی والے آ گئے صحابہ نے اس طرح کر کے اپنے ہتھاں تے ہاتھ مارنے شروع کیتے نوجوانوں جڑ ویلے آوازاں بلندی ہوئیاں حدیث پاک جاندا صدیق اکبر نے مصلی تے کھلو کے نماز پڑھ دیاں ایک باری مڑ کے کملی والے دے چہرے والا ویکھیا ہن سامنے کعبہ پیچھے کملی والا سامنے کعبہ ہے پیچھے کملی والا ہے حضرت صدیق اکبر نے مڑ کے کملی والے ویکھیا بابا بلے شاہ دی روح تڑپ گئی تے آپ فرماندے نے نماز پڑھا کہ تیں ول ویکھا مینوں کعبہ بھول گیا یاد رہنا سوم صلاتا کو یار دا فکر پیائی حضرت صدیق اکبر
اکبر نے کملی والے والے ویکھیا مصلی چھڑ کے پچھلی صف وچ آ گئے نبی کریم نے فرمایا ابو بکر نماز پڑھائی جا پر صدیق اکبر نے مصلی چھڑیا میرے آقا مصلی تے آ کے نماز مکمل کرائی نماز پڑھ کے فرمایا ابو بکر میں اکھیا سی نماز پڑھائی جا عرض کی تھی کملی والی آؤ تیرے سامنے کھلو کے نماز کی میں پڑھاؤ سونے تینوں پیچھا کی میں کراؤ عرض کی تھی کملی والی آؤ ہور نے جڑے نبی نو چھڑ کے نمازاں پڑھ دینے عرض کی تھی کملی والی آؤ یہ تینوں چھڑ کے نماز پڑھی جاندہ ہو میری نماز ٹوٹ جانی سی رب نال رشتہ ہی ٹوٹ جانا تینوں چھڑ کے نماز پڑھا نماز تے ٹوٹ جاندی رب نال رشتہ ہی ٹوٹ جاندہ کملی والے کعبے وال منہ کراں تے پیچھا تینوں کراں نہیں بولے سبحان اللہ بھائی منہ کعبے وال تے پیچھا یار وال کراں عرض کی تھی سونیا عشق وچ توہین ہو جاتی ہے اے مہداغ دے نینا والے آ سونیا ساڈا قبلہ بھی تو تے کعبہ بھی تو میری ملت دے نوجوانوں کعبے تے 120 خاص رحمت اللہ روزانہ نازل فرما دے خاص رحمت اللہ دی عام تے چھوٹی رحمت دی پہچان ہے کہ جدے تیرا رب چھوٹی جی رحمت کر دے نا او دی حیاتی دے پچھلے سارے گناہ معاف فرما دے تے کعبے تے اللہ 120 خاص رحمت نازل فرما دے 60 انہاں واسطے جڑے کعبے دا طواف کر دے نے 40 انہاں واسطے جڑے حرم کعبہ دی حد وچ نماز پڑھ دے نے تے 20 انہاں واسطے جڑے بس صحن کعبہ چ بیٹھ کے کعبے وال ایمان دی نگاہ نال تکدے رہندے نے ویکھدے رہندے نے تے جڑا کعبے نو ویکھ لوے ایمان دی نگاہ نال میرے نبی نے فرمایا گناہاں تو انج پاک ہو جاندا جویں اج ماں دے شکم وچ پیدا ہویا جسو کی والے سچی دسیو او جدے اُتے رب رحمتاں نازل کرے انہوں ویکھیاں گناہ معاف ہوندے نے تے جڑا بن کے رحمت آیا ہو جڑا بن کے رحمت للعالمین آوے ایک صحابی دوسرے نو کہنے لگے کہ جدو فجر دی نماز پڑھ جانے ہیں نا تے نبی کریم علیہ السلام کی رات بلند آواز نہ فرما دینے قرآن سننے ہیں کتنا لطف آن رہے اچھا میں قرآن پڑھا کاری حسن جمیل صاحب پڑھن دیگر قرآن پڑھن تو انہوں لطف آوے تو جدو کملی والا پڑھے بھائی جدو قرآن والا آپ قرآن پڑھے صحابی دوسرے نو کہنے لگے فجر دی قرات کر دینے مزہ آندہ ہے مغرب عشاء دی قرات کر دینے لطف آندہ ہے پر جڑیاں وچ دو نمازاں نے نا ظہر تے عصر اے چونکہ سری نمازاں نے ادھے وچ امام قرات بلند آواز نہ نہیں کردا تے پتہ نہیں کی پڑھ دینے نبی پاک دوسرے صحابی نے فرمایا قرآن پڑھ دینے آکھیا ماں بھی پیچھے کھڑا ہونا تو بھی پیچھے کھڑا ہونا تینوں کی میں پتہ پڑھ دینے آکھیا تیرا تے نہیں پتہ پر میں جدو نماز پڑھ دا ہوندہ نا تے چپ کے میں حضور والے ویکھ دا ہونا نبی پاک قرآن پڑھ دے ہوندے نے حضور دی داڑھی ہل دی ہوندی ہے منہ طرف کعبہ شریف کیا کہ تے چپ کے یار والے ویکھ دینے نماز پڑھ دیں نہیں بول دے سبحان اللہ تو سی میں نو 23 سال ہو گئے نے خطابت کر دیا تے میں نہ 23 سالہ میں سب تو بہت میاں تقریرہ اکھاڑے نو سنا جانے تے اجے بھی میں سبحان اللہ توڑے کلو مانگ کے لینی بھائی کئی بیلی گھروں صلاح کر کے ہوندے نے آج مولوی ٹیل لالے میں نہیں بولنا انہاں نو 23 سالہ چا میں نہیں بلا سکیا جیڑے بغیر صلاح دے آئے او بولو سبحان اللہ اسٹیج والے روند نہ مارو اچھا بولو سبحان اللہ یار میں یوسفی صاحب جدو رات نو کدے واپس جاؤں نا تو میرا ڈرائیور ریاض میں نو کہندا ہے کہ حضور سونا ہے تے پچھلی سیٹ تے چلو میں پوچھا کیوں تے وہ کہندا فرنٹ والی سواری سو جانا تے ڈرائیور نو نیند آ جاندی ہے تسی جڑے سٹیج تے بیٹھ دیو نا تسی ہوندیو فرنٹ دیاں سواریاں تسی جا کے بیٹھا کرو تاکہ ڈرائیور بھی جاگ دے رہن سارے اچھا گرامی قدر حضرات کعبے دا کعبہ ایک دن نبی پاک عمرہ کرنے واسطے مدینہ تو مکہ شریف آئے کافرانو خبر ہوئی تو نہ کیا محمد اساتے نو مکہ نہیں آمان دینا نبی پاک نے حضرت عثمان غنی نو بلایا فرمایا میں درخت دی چھاں میں بیٹھنا تسی جا کے ذرا میرا نمائندہ تے سفیر بن کے جاؤ تے ان مکہ دے کافرانو کہو کہ اسی جنگ کرن نہیں آئے اسی عمرہ کرن آیا سانو اجازت دیو حضرت عثمان غنی جدو گزرے نا صحابہ کہنے لگے یا رسول اللہ عثمان کیڑا خوش نصیب ہے تو ہڈا پیغام لے کے مکے جا رہے جاندہ بھی کعبہ ویخ کے جاوے گا آندہ بھی کعبہ ویخ کے آوے گا نبی پاک نے فرمایا نا صحابہ میرے باج میرے عثمان نے کعبے والو ویکھنا بھی نہیں
اسی لکھا روپیہ لکھا کے کعبہ ویکھن جانے ہیں جدہ عمرے دا ٹکٹ نکل آوے نا محفل وچ کدے او دے جوش تے جذبے تے او دا رونا دیکھیا جے جدی حج دی درخواست منظور ہو جائے او سارے محلے چ مٹھائی تے چاول بندا کہندا مینوں نبی پاک نے بلایا یار اسی لکھا روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہیں پر واہ عثمان میں تیرے عشق تو صدقے جاواں جدو نبی پاک دا پیغام لے کے مکے گئے تے کعبے دی گلی چ گزرے نا تے اے اس طرح کر کے نا تے کعبے وال پردہ کر کے گزر گئے کعبے نو ویکھے آئی نہیں اس طرح کر کے کعبے کو گزرے جا کے کافران دی میٹنگ جو بیٹھے نا کہ آپ نے فرمایا سی عمرہ کرنا آیا سانو اجازت دیو مکے دے کافر کہنے لگے تینوں اجازت ہے کیونکہ تو سبب نال آگئے ہیں ہن واپس جاندے کعبے دا طواف کر جائیں پر اساں تیرے نبی نو مکے نہیں آن دینا ہاں تو جاندہ عمرہ کر جائیں حضرت عثمان غنی نے فرمایا کیڑا کعبہ انہاں کیا کعبہ جی دی دید کرن تیرا نبی آئے آپ نے فرمایا اس کعبے نو تو میں بچپن دا جاننا یہ دیاں شانہ دسن والا یار تے بار بیٹھا ہوئے ہے آپ نے فرمایا میں انج کعبے دا طواف نہیں کرنا انہاں پوچھا کنج کرنا ہے آپ نے فرمایا کدی اج کملی والے نالوں دے اج جے میرا نبی نال ہوندا جے میرا مہی نال ہوندا ایک طواف میں بیت اللہ دا کرنا سی دو رسول اللہ دے کر کے دسنا سی در مرشد دا در مرشد دا اے خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھے محبوباں والا تے چل دوارا ملی انہاں یار نے کعبہ بنا لیا آکھیا در مرشد دا خانہ کعبہ بھائی در مرشد دا خانہ کعبہ ہجرت دی رات ہے تے مکیوں ٹر پہ دو راہی ایک صدیق تے دوسرا رب دا ماہی کعبے ایک نماز پڑھیے تے لکھ دا ثواب ہے مدینے مسجد نبی چو اوہی نماز پڑھیے تے 50,000 نماز دا ثواب ہے اوہی نماز جسو کی دومہ دی اس گلشن مدینہ مسجد چکلیاں پڑھیے تے ایک نماز دا ثواب ہے علامہ حامد صاحب پیچھے پڑھیے تے 27 نماز دا ثواب ہے اچھا نماز بھی ہوئی نمازی بھی ہوئی ایتھے پڑھیے تے ایک یا 27 دا ثواب مسجد نبی جو پڑھیے تے اوہی ثواب 50,000 دا ہو گیا یا اللہ کیوں نماز بھی ہو تے نمازی بھی ہو تے ثواب نہ فرق کیوں تو آواز آئے گی تینوں دسنا چاہنا جے تیری محلے دی مسجد محمد دی مسجد ورگی نہیں ہو سکتی تو محمد ورگا کی میں ہو سک رہا ہے تیری مسیت نہیں نبی دی مسیت ورگی تو کہ میں نبی ورگا ہو سکتا اوہی نماز جا کے کعبے چ پڑھیے تے 1 لکھ نماز دا ثواب ہے پر حیرت ہی جا نہیں اب میرے ارد گرد تواڈے علاقے دے سارے رئیس ماشاءاللہ تشریف فرمانے کاروباری لوگ تشریف فرمانے اسی لوگ گھاٹا برداشت نہیں کر دے کاروبار دے اندر ساڑھے کل 50,000 روپیہ آجے نا تے اسی وہ ڈبل شانو دے کے تے لکھ کروا لینے پر صحابہ کے بار دا ایمان ویکھو نا انہاں لکھ دا ثواب چھڑیا کعبہ چھڑیا مکہ چھوڑیا ہجرت کر کے تے مکے تے مدینے والی یار دے پیچھے ٹر پہ اکلے آکھیا اتھے 50,000 اتھے لکھ چھڑ کے 50,000 والے جا رہے ہو 50,000 دا نقصان ہو رہا تے مدینے کیوں جا رہے ہو تے صدیق اکبر والو آواز آوے گی اساں لکھ کی کرنا جے یار دا مکھ ہی نظری نہ آیا سانو 50,000 قبول ہے یار دا مکھ دا ویکھیا کرانگے نا انہاں کعبہ چھڑیا پر کعبے والے دا محبوب نہیں چھڑیا وہ آگے یار پیچھے مدینے پتہ لگیا اس ثواب دے بندے نہیں سن وہ عشق دے بندے سن وہ عشق دے بندے سن تے عشق ثواب والے پینڈے نہیں پیندا تائیں بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا
اپنی مرضی دے کم نائراب خدا نا قراب خدا اے جتھے چاہوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا میں خدا نہ کعبہ تے نہ کربلا میں خدا عشق دیا رمضان بھی اپنیاں تے رسمہ بھی اپنیاں گجرات جائیے اتھے کا آستانہ ہے جندڑ شریف اتھے کا بابا گزرے حضرت خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ کشف قبور دے بہت بڑے ماہر سن گجرات جن نے انبیاء دیا قبور نے اساریاں اسے بابے دے کشف قبور نال ظاہر کی تھیاں ہوئیں داتا صاحب دے بڑے لڑلے سن میں نے رستے چاہوں دیا بچہ کہہ رہے سے داتا صاحب جی کو گل سنایا جو عرص مبارک آگیا داتا پیدا میں ضمنہ نرز کر رہے ہیں حضرت خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ جدو داتا صاحب حاضری دینی نا تے آپ نے مراقبہ کرنا تے کئی کے گھنٹے مراقبے چ گزر جانے پھر کئی کے دن گزر جانے نماز پڑھنی تو مراقبہ نماز پڑھنی تو مراقبہ نماز پڑھنی تو مراقبہ مریدہ نے آپ دے پیچھے کھڑے رہنا جب تک داتا صاحب خود نہیں سننا فرما دے روحانی طور تے کہ جاؤ اجازت ہے ہل دے نہیں سن ایک دن کئی گھنٹے مراقبہ کیتا اجازت نہیں ملی کئی گھنٹے دے بعد داتا پیا نے روحانی طور تے فرما چلو جاؤ واپس اجازت ہے طور پہ ایک مرید نے عرض کی تھی حضور ایک منٹ ٹھہرے جب میں ذرا داتا صاحب نے سلام کر کے آیا حضور ٹھہرے ہو پر نہیں رکے ٹوری جا رہے مرید نے دوبارہ عرض کی تھی حضور ایک منٹ ٹھہرے جب میں ذرا داتا صاحب سلام کر کے آیا پھر نہیں رکے انہیں تیسری مرتبہ عرض کی تھی حضور ایک منٹ رک جو میں ذرا سلام کر کے آیا کٹھے چلنے آ تے ٹوری جا رہے تے نالے فرما دینے کماریاں نو کی پتا ہوئے بیائیاں دیاں کی مجبوریاں ہو دیا نے اور کماریاں نو کی پتا ہوئے بیائیاں دیاں کی مجبوریاں ہو دیا نے اور جنہاں نے سائیاں دے نال کلمے پڑھے ہوں نا جڑیاں وکھیاں ہون محبوبان دے نال پھر انہاں دی مرضی نہیں چل دی مرضی سائیاں دی چل دی وہ خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ کعبے دا طواف کر رہے تو درود شریف پڑھ رہے شیخ القرآن حضرت علامہ عبدالغفور ہزاروی رحمت اللہ علیہ آپ دے نال طواف کعبہ کر رہے تے کانے چی یاد کرا کے کہنے لگے حضور رب دا گارے تھے اللہ اللہ کرو تسی درود پڑھ دیو تے آپ کہنے لگے حضرت صاحب تو انہوں نہیں پتا میں عشق دے ویڑے کھلوتا تے جدو مدینہ طیب آگے نبی پاک دے گنبد خضرہ تے پہلی نگاہ پئی تے اللہ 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 کرن لگ پے شیخ القرآن رحمت اللہ علیہ کہنے لگے حضور ہوتے اللہ اللہ کرنے سی درود پڑھ دے ہوتے درود پڑھنے اللہ اللہ کر دے ہو فرمایا میں عشق دے ویڑے چ کھلوتا سا نا عشق بے چ اصول یار دے سامنے یار دی گل کریے یار بڑا راضی ہوندا ہے فرمایا یہ تھے دا یار پہ راضی کرنا ہوتے ہو دا یار پہ راضی کردا سا عشق دیاں رمضان بھی اپنیاں تے رسمہ بھی اپنیاں واہ عشق والی ہو تو آڑی عظمت تو نثاروں نہ کعبے بل وکھیا بھی نہیں آکھیا اسی جی یار بار بیٹھے تے کعبے بل پھر آواں گے تے یار دا طواف بھی کران گے کعبے دا بھی بلکہ حدیث پاک وچ میرے نبی نے فرمایا کونین دے والی فرما دے کعبہ قیامت نو دلہن دی طرح سجایا جاوے گا تے اللہ کعبے نو فرمائے گا کعبہ تو جنت وچ جا تے کعبہ عرض کرے گا یا اللہ جی اجازت ہوئے تے ایک سوال کراں اللہ فرمائے گا جی تے کعبہ عرض کرے گا یا اللہ ساری زندگی تیرا ماہی منوں ویکھنا ہوندا رہیا ہے اجازت دے میں تے آج میں تیرے ماہی نو نہ مل کے آؤں اعلیٰ حضرت فرما دینے حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو ساری دنیا رب وال ویکھے تے رب تک دائی تیرے بلے دنیا کعبے جاری تے کعبہ رب نو آکھے گا اجازت دے میں تے میں محمد نو نہ ویکھ کے آواں کیونکہ کعبے دا کعبہ ہے نا اللہ اجازت دے گا تے کعبہ دلہن دی طرح سج کے نبی پاک کو لاوے گا نبی پاک پریشان محشر دے میدان تے کعبہ عرض کرے گا جی تسی کیوں پریشان ہو سرکار فرماون کے کعبہ ویکھنا اج رب بھی بڑے جلال چے تے میرے غلام گناہ بھی بڑے کر کے آئے اج خبریں نہ دکی بنسی تے کعبہ عرض کرے گا جی تسی فکر نہ کرو اعلان کرا دیو محشر دے میدان جنہ ایک باری کعبے دی ایمان دی حالت وچ زیارت کیتی او میرے پردیاں نہ لٹک جاؤ میں کھچ کے سارے جنت وچ لے جاواں نبی پاک فرماون کے کعبہ جنہ تینوں ویکھیا انہاں نوں تے تو لے جائے گا تے جنہ مسکیناں تینوں نہیں ویکھیا اج انہاں دا کی بنے گا تے کعبہ عرض کرے گا سونے جنہ مینوں ویکھیا انہاں نوں میں لے جاواں گا جنہ نے نہیں ویکھیا انہاں نوں تسی لے جایا
کہ تو کعبے دا کعبہ تو کعبے دا بھی کعبہ لے چلنا بابا بلے شاہ دے دربار ہوتے تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی تھوڑا ہو رولا بولو نظر ہی نہ لگ جائے ہاتھ او بندہ چکے جنہوں لگ دا میں زندہ بھی ہاں تے جاگ دا بھی ہاں تے ہاتھ نال لے کے آیا جنہوں یاد ہے او بندہ یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے پکارے کرے ہونے لگ پتا جانا ہے کیونکہ امی نو تے جی کہندہ ہی کوئی نہیں نا تے ابو نو تے کوئی ڈر نہ ہے ایک کی بندہ جنہوں جی کہندے ہو وہ تو انہوں پتہ ہی ہے کئی بیلی جیاں نو جی کہی جاندے نے میں یہ نہیں کہندہ بالاں دی ماں نو جی نہ آکھو پر اپنی امی نو بھی جی آکھیا کرو یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو جی کہہ کے بلائے کرے ہن جڑا اس تو اچھا بولے آج صغیرہ کبیرہ سارے گناہ معاف کرا کے لے کے جاؤ یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاؤ بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ فرما دینا پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے آئے ڈیرا لوکی حج مکے نو جا دے تے میں متوے کھاتے راؤ لوکی حج مکے نو جا دے تے میں متوے